حکومت مصطفیٰ دیئے. ہر زبان سے آواز آنا چاہیے پتہ چلے کہ حضور دے غلام بیٹھے نہیں. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دی یہ سب نے کہنے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. جتھوں مجرم بری ہوندے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. پیچھے حضور دے غلام بیٹھے نے محفل دے بھی شامل نے مل کے پڑھو. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. اور حضور دی زندگی تو سانو سبق کی ملتا ہے. بڑی توجہ دے نال شعر سماعت کرو گے تو پتہ چلے گا کہ حضور دی زندگی نے سانو سبق کی دیتا. کو سبحان اللہ. جے دے گالیاں کوئی تے سن کے مسکرا دینا. جے دے گالیاں کوئی تے سن کے مسکرا دینا. دعاواں تیڑیاں سپنوں دعاواں تیڑیاں سپنوں اے عادت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. مل کے پڑھیے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. نبی ہوئے ولی ہوئے عمر ہوئے علی ہوئے. نبیوں دے بھی جدو مشکل آئی ہے نا تو نبی حضور دا واسطہ پیش کیتا ہے. نبی ہوئے ولی ہوئے عمر ہوئے علی ہوئے. خدا دے باب سب نوی ضرورت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. اور عاشق نے دل دی خواہش کی ہوتی ہے بیان کرنے لگا. کو سبحان اللہ. میں کی عاشقی نو جدی پوچھیا خدا تیرے تے کی منگ سی. میں کی عاشقی نو جدی پوچھیا خدا تیرے تے کی منگ سی. جواب اس نے فرمایا جواب اس نے فرمایا زیارت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. مکان تو لا مکان تی کر حکومت مصطفیٰ دیئے. اگر حضور دے نال کوئی دشمنی رکھے تے ختم نبوت نو چھیڑے تو عقیدہ رکھے میں جنت بھی جانا دا گال نہیں پڑھنی. شاید نے دسیا عداوت کمالی لے دی جہنم وچ ہے لے جانی. عداوت کمالی
है आजादी जे तू जाना है जन्नत विच जे तू जाना है जन्नत विच ते जन्नत मुस्तफा दिए मकान तोला मकान कर हुकूमत मुस्तफा दिए। जरा मिल के कोई मनुष्य जरूर आवे मकान तोला मकान कर हुकूमत मुस्तफा दिए। मैं अपनी अमाना नो देखा ते नासिर खोल कुछ भी नहीं। मैं अपने अमाना नो देखा ते मेरे खोल कुछ भी नहीं। फकत उम्मीद बख्शिश दी फकत उम्मीद बख्शिश दी मोहब्बत मुस्तफा दिए। मकान तोला मकान कर हुकूमत मुस्तफा